السلام علیکم جی، welcome to my YouTube channel. کی حال چال اے دوستو؟ ویرو، ٹھیک ٹھاک او؟ پنجابی ہیریو تے سوہنے تے مکھنو۔ یار، ساڈا نا تھوڑا جیہا پروگرام سی نعت خوانی دا۔ دید بھائی کہندے، یار، رمضان دا مہینہ، تھوڑی نعت خوانی کر لئیے، تھوڑا یار نا اللہ توبہ وی کر لئیے، اللہ نوں وی یاد کر لئیے۔ تے ہن اسیں آئے آں ایدھر دید بھائی کول، تے احمد بھائی وی ایتھے ای اے، تہانوں ملانے اوہناں دے نال۔ ایدھر ماشاءاللہ رونقاں لگیاں وا ایدھر تے۔ میں کہیا یار، تھوڑی اللہ توبہ وی ہونی چاہیدی اے۔ ہاں جی۔ تے ایدھر تے دید بھائی تے احمد بھائی نا تیاری کر رہے نعت خوانی دی، کہندے رمضان المبارک اے یار، چلو نعت خوانی ہو جاوے۔ آہ دیکھو سیٹ اپ ماشاءاللہ لا کے بیٹھے آ، موبائل دی تیاری کر کے۔ کہندے ناظرین نوں نا اج نعت سناواں گے۔ تے ماشاءاللہ ہے۔ یار، اج چھیویں سحری اے یار۔ الحمدللہ۔ اسیں کہیا چلو سحری کردے نیں، تھوڑا جیہا ٹائم سی سحری چ۔ سحری تے کھا پی کے کرنی، ہور توں کی اے نا۔ بھائی، لنگر دا وی ٹائم انتظام وی ہے؟ اوہ اپنے اپنے گھروں۔ اپنے اپنے گھروں کہندے کرنا آ۔ سحری جیہڑی اپنی۔ جنی ایہناں دی صحت اے کہ پورا کونڈا کھاندے دہیں دا۔ آہ ویکھو جی، ماشاءاللہ سیٹ اپ تے بڑا سوہنا لگایا وا۔ تے باقی بس بھائی، تہاڈیاں محبتاں ای آ، اسیں تدی تے سیٹ اپ ریکارڈنگ وغیرہ کردے آ دید بھائی تے احمد بھائی، ایہناں دا اک علیحدہ چینل ہیگا وا یوٹیوب تے نعت خوانی دا۔ تے ماشاءاللہ تسیں اوہ اوہناں نوں دسو کیہڑے نام توں آ۔ اوہ بعد چ دساں گے اوہناں نوں۔ نام نئیں اسیں دسنا کاکا۔ شروع کریے یار فیر۔ ہاں جی۔ چلو۔ تسیں اودھروں ماشاءاللہ اک طرز لا کے سانوں دید بھائی پہلے۔ ماشاءاللہ یار، سیٹ اپ تے بڑا پیارا لگا۔ A few inches later. اے سبز گنبد والے، منظور دعا کرنا، جب وقت نزاں آئے، دیدار عطا کرنا۔ اے سبز گنبد والے، منظور دعا کرنا، جب وقت نزاں آئے، دیدار عطا کرنا۔ اے نور خدا آ کے، آنکھوں میں سما جانا، یا در پہ بلا لینا، یا خواب میں آ جانا، یا در پہ بلا لینا، یا خواب میں آ جانا۔ اے پردہ نشیں دل کے، پردے میں رہا کرنا، جب وقت نزاں آئے، دیدار عطا کرنا۔ اے سبز گنبد والے، منظور دعا کرنا، جب وقت نزاں آئے، دیدار عطا کرنا۔ ماشاءاللہ بھائی۔ ماشاءاللہ۔ تو جی، یہ تھے ہمارے دید بھائی، انہوں نے ماشاءاللہ نعت خوانی پیش کی ہے۔ ہاں جی، بالکل جی، میں تے نعت پڑھ لئی جے ہن تے ساڈے جیہڑے آ احمد صاحب، ایہہ بڑیاں اچھیاں گلاں کردے آ تے یقین کرو کہ جدوں گل کردے آ تے انج جداں پھل ای کھلدے آ۔ تے سانوں چنگیاں چنگیاں گلاں دسو یار۔ احمد بھائی، کوئی ناظرین نوں نا کوئی رمضان دے حوالے نال کوئی حدیث، کوئی اچھی گل کوئی دسو۔ انشاءاللہ، انشاءاللہ، ضرور۔ اج دا ساڈا موضوع ہیگا لو بھائی۔ نعت خوانی دا، کوئی محفل ٹائپ the. بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ایہناں نے بہت اچھا پروگرام ایہہ تہاڈے واسطے کیتا سارا۔ تے ایہناں نے ساڈے واسطے کیتا کہ اوہناں نوں درد درد ہون ڈئی اے۔ کہ مطلب اوہناں نوں لگے کہ بس ایہہ دوسرے کم ای نئیں کردے، چنگے عمل وی کردے۔ ہاں جی، تہانوں ہساندے نئیں آ، پر ایہہ اے کہ چلو ساڈی کوئی گل تہاڈے تک پہنچ جاوے، چلو کوئی شاید ساڈی کوئی گل ساڈیاں وی نیکیاں ودھدیاں، تہاڈیاں وی ودھدیاں۔ ہاں جی، ماشاءاللہ، ہن ایہناں نوں اسیں اچھیاں اچھیاں گلاں دسدے کوئی دو چار۔ سانوں وی نال نال دسو۔ تہانوں وی کہ تسیں وی ایہدے تے عمل کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ روزہ رکھو، کیونکہ یہ روزہ رکھو گے تو اس سے جو بیمار بندہ ہے وہ بھی تندرست ہو جائے گا۔ ماشاءاللہ۔ اب جو بندہ نہیں روزہ رکھتا، اس کو ایک روزہ چھوڑنے کی سزا یہ ہے کہ 9 لاکھ برس جہنم کی آگ میں جلایا جائے گا۔ ہائے ہائے۔ لیکن یہ ہم سمجھتے نہیں ہیں، ہم خود، استغفر اللہ، خدا کے غضب کو دعوت دیتے ہیں۔ یہ لوگ کیا کہتے ہیں، اگر میرا دوست نہیں رکھ رہا تو میں بھی نہیں رکھ رہا۔ اوئے۔ یہ کیا بات ہوئی؟ آج کل آپ بازاروں میں چلے جائیں، کھلے عام، سرعام لوگ کھا پی رہے ہیں۔ بھائی، روزہ نہیں رکھ سکتے، میری تو دعوت فکر یہ ہے کہ روزہ رکھو، اگر نہیں رکھ سکتے میرا بھائی، روزے کا احترام کرو، ادب کرو۔ لیکن نہیں، ہمارے معاشرے میں کیا، بازار میں چلے جائیں، سرعام کھا رہے ہیں، سرعام پی رہے ہیں، کوئی روزے کا ادب نہیں کر رہے۔ لیکن بھائی، ہمیں چاہیے کہ ہم جب روزہ رکھیں تو اس کا احسن طریقے سے اس کو اچھے عمل کے ساتھ اپنائیں۔ اگر ہم نہیں روزہ رکھ سکتے، کوئی مجبوری، اب حالانکہ روزہ نہ رکھنے کی کوئی مجبوری تو نہیں ہوتی، اگر ہم نہیں رکھ سکتے، کم از کم جنہوں نے روزہ رکھا ہے ان کے لیے ہم روزے کا ادب تو ضرور کریں۔ اب رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا، جب تم میں سے کوئی روزہ افطار کرے تو کھجور کے ساتھ کرے، اگر کھجور نہیں ملتی تو پانی کے ساتھ کرے۔ پانی کے ساتھ روزہ افطار کرنے کا یہ بھی مقصد ہے کیونکہ پانی جو ہے وہ بندے کو پاک کرنے والا ہوتا ہے، کیونکہ پانی پاک ہوتا ہے۔ اب روزہ دار کے لیے ہر اچھا عمل عبادت ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، حضرت عبداللہ بن ابی اوفیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، روزہ دار کا سونا بھی عبادت ہے۔ ہائے ہائے۔ روزہ دار کا چپ رہنا تسبیح ہے۔ واہ، واہ۔ اس کا ہر عمل جو کہ ثواب کی نیت سے ہوتا ہے۔ اب روزہ دار جب روزہ رکھتا ہے، اس کے بعد اس کو بخش دیا جاتا ہے۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ایک اور حدیث پاک میں ارشاد فرمایا، فرمایا کہ روزے کو لازم پکڑو، کیونکہ اس کے برابر کوئی عمل نہیں ہے۔ لیکن ہم لوگ بات کو سمجھتے نہیں ہیں۔ ہم کہتے ہیں اگر میرے دوست نے روزہ نہیں رکھا، میرے یار نے روزہ نہیں رکھا تو میں بھی نہیں رکھوں گا۔ کیوں بھائی؟ ہمیں چاہیے ہم روزہ، اللہ رب العزت نے فرمایا کہ روزہ میرے لیے ہے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، شعبان میرا مہینہ ہے اور رمضان اللہ کا مہینہ ہے۔ اللہ رب العزت نے فرمایا کہ روزہ میرے لیے ہے اور اس کا اجر، اس کا ثواب میں خود دوں گا۔ لیکن ہم کیا کرتے ہیں؟ ہم نہیں۔ آج کل بازاروں میں دیکھیں نا، سرعام کھایا پیا جا رہا ہے۔ اگر آپ باہر چلے جائیں، شام کے وقت چلے جائیں، دوپہر کے وقت، دکانوں پر سرعام، ہمیں کوئی روک ٹوک نہیں، ہم روزے کا ادب نہیں کرتے۔ ہمیں چاہیے کہ ہم روزہ نہیں رکھ سکتے لیکن اس کا ادب تو کریں۔ اگر کوئی شخص جھوٹ بولتا ہے، دغابازی کرتا ہے، یعنی کہ روزہ رکھ کر جھوٹ، چغلی، غیبت نہ چھوڑے، تو اللہ رب العزت فرماتے ہیں کہ اس کے لیے بھوکا رہنا، پیاسا رہنا اس کے لیے کچھ بھی نہیں کہلاتا۔ اس کی ضرورت نہیں ہے ہمیں کہ وہ بھوکا رہے، وہ پیاسا رہے، کہ وہ اپنا کھانا پینا بھی چھوڑ دے، لیکن چغلی کرنا، دغابازی کرنا، جھوٹ بولنا، یہ عمل نہ چھوڑے، تو اس کا بھوکا رہنا بھی ہمیں کوئی ضرورت نہیں ہے۔ تو میں دعوت فکر دیتا ہوں کہ سب روزہ رکھا کریں۔ اگر روزہ نہیں رکھ سکتے، کوئی مجبوری ہے، لیکن روزہ چھوڑنے کی کوئی مجبوری نہیں ہوتی۔ ہمیں چاہیے کہ ہم روزے دار کا ادب کریں، ہم روزے کا ادب کریں۔ اللہ رب العزت ہمیں اس کا اچھا اجر دے گا۔ خدا تعالیٰ سے دعا ہے، خدا تعالیٰ ہمیں روزہ رکھنے کی توفیق عطا فرمائے۔ آمین۔ والسلام۔ ماشاءاللہ۔ تو ساڈے عظیم بھائی، تسی وی یار سانوں کچھ، تسی تے چینل دے بارے دسو گے فیر۔ اسیں چینل دے بارے ایہی دس سکدے ہاں دوستو، ساڈی جیہڑی آؤن والی ویڈیو تہانوں اچھی لگے گی انشاءاللہ۔ تسی آہ جیہڑی ویڈیو ہے ایہنوں تسی شیئر کرو، سبسکرائب کرو، اگر تہانوں اچھی لگی ہے تے لائک کرو۔ یار، اسی نعت خوانی دی ویڈیو بناواں گے، فیر کی تہانوں اسی کہنے کہ تسی ہسدے وی رہو، اسی وچ نیک کم کردے وی رہیے تے سارا جیہڑا نا سسٹم اسی کہنے انشاءاللہ چلدے رہیے۔ چند گلاں اسی تہانوں دسدے ہی رہواں گے۔ بالکل جی، بالکل۔ اگر تہانوں کسے دوست نوں کوئی کنٹینٹ کوئی اچھا لگدا وا، تسی کمنٹ وچ دس سکدے ہو، یار تسی آہ کنٹینٹ دی ویڈیو بناؤ۔ کوئی اگر تہاڈے ذہن چ سوال آ، تسی اوہ وی کر سکدے آ۔ تے باقی کی دا نام، احمد بھائی نے بڑیاں اچھیاں گلاں کیتیاں۔ تے یار سانوں اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ آمین، آمین۔ تے کی دا نام، باقی یار ولاگ تے اسیں بعد چ تہانوں اگلے ولاگ چ ہن ملاں گے۔ تے عظیم بھائی، تسیں کجھ کہنا چاہندے ہو تے کہہ لو۔ اختتام ہی کرنا ہن۔ اختتام کرو، دعا کر لو۔ اللہ تعالیٰ جیہڑے نا سب دے گناہ معاف فرمائے۔ باقی لنگر لونگر تے اسیں کرنا کوئی نئیں جے، کیونکہ ہن سحری the time ہو گیا وا۔ اوہ اپنے اپنے گھروں تے اوہ اپنے اپنے گھروں کر لین گے۔ جیہڑا دہیں دا کونڈا لوایا وا ایہناں نے، دہیں دا کونڈا لوایا؟ ہاں جی۔ کونڈے اوہنوں نال لوائے سی۔ اوہ تہاڈے واسطے وی نال ہی، مطلب۔ اسیں اک کونڈا ایہنے پھڑنا، اک میں پھڑنا، تسیں کھانا وا۔ ہاں جی۔ چلو جی، ہن مولوی صاحب، تہانوں پتہ ایہناں نوں بھکھ وی لگ جاندی اے، تہانوں اچھیاں گلاں دسیاں۔ تے باقی کی ایہدا نام آ؟ باقی یار، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کریں، بیل آئیکن دا بٹن ضرور دبا دیو تاکہ آن والی ویڈیو تہاڈے تک پہنچے، نوٹیفکیشن آ جائے۔ اوہ بٹن کرنٹ ماردا ہووے فیر؟ نئیں، اوہ کرنٹ نئیں ماردا۔ کرنٹ نئیں ماردا۔ اور پڑھے۔ ہن یار، آہ ویکھو، احمد بھائی نے موبائل دی روپی نئیں لائی، ایداں ہی نعتاں پڑھدے رہے۔ اوئے، سیٹ کر۔ ہن ویکھ لئیں پہلے چلا کے۔ جا یار احمد۔ میں چل۔ نئیں، ہن سیریس پارٹ۔ آ چلاویں کیمرہ، اچھا۔